ابھی ایک ننھا منہ طالب علم محمد عبداللہ بن عبد الوحید فروقی صاحب وہ آپ کے سامنے اپنے جذبات کا اظہار کرے گا۔ محمد عبداللہ مختصر وقت کے لیے۔ تیرے نام تو شروع کی تھی یہ گل مولا، تیرے نام تو شروع کی تھی یہ گل مولا، تے تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے آسر تے تیری سو ربا، بنا پر اڈاریاں ماریاں نے، تے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا، اساں کیتیاں کوششاں ساریاں نے، جس تیرا در چھڈ دتا سو ربا، اس جتیاں بازیاں غاریاں نے، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، ایک واری پھر کہہ دیو، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، کون کرے انکار تیریاں شاناں دا، تو ہے مالک کلا اللہ، تو ہے مالک کلا کل زمین آسماناں دا، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، کون کرے انکار، اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں، اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ تیرا جیڑا شکر گزار نہیں، تیری رحمت دے در کھلے، تیری رحمت دے در کھلے، کئی یاد کرن کئی بھلے، فرق ایماناں دا، فرق ایماناں دا، کون کرے انکار تیریاں شاناں دا، اللہ کون کرے انکار، اللہ تمہیں مخلوق وکری بنائیے، اللہ تمہیں مخلوق وکری بنائیے، کوئی تیرا باغ یہ تے کوئی شہد آئیے، اللہ تمہیں مخلوق وکری بنائیے، کوئی تیرا باغ یہ تے کوئی شہد آئیے، کئیوں ساری عمر ننی تھی، کئیوں ساری عمر ننی تھی، کئی لب دے پھرن مسیتی شوق اذاناں دا، شوق اذاناں دا، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، کون کرے انکار، توجہ کرنا، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، کون کرے انکار، جیڑے لوکی اللہ تیرے در اُتے آندے نے، جیڑے لوکی اللہ تیرے در اُتے آندے نے، بار بار جولیاں گھراں نوں ہو جاندے نے، جیڑے لوکی اللہ تیرے در اُتے آندے نے، بار بار جولیاں گھراں نوں ہو جاندے نے، تو ڈاڈا غیر لاجواب، ادھر میرے حال ویکھو، تو
خیال اپنے مہماناں دا تو رکھنا آپ خیال اپنے مہماناں دا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا کون کرے انکار السلام علیکم ماشاءاللہ مجھے تو بتایا گیا تھا کہ بچہ تقریر کرے، یہ تمہارا ماشاءاللہ بہت اچھا نعت خواں ہے۔ اللہ تعالیٰ اس بچے کے ذوق میں، لہن میں، سوز میں اللہ اور زیادہ جو ہے نا وہ سوز پیدا فرمائے۔ اب